اللهم کن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك بحق دعوة المظلوم. اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله. اللهم صل على محمد وآل محمد. رحم اللہ، کریم اللہ، واسطے محمد اہل بیت دا، تمام حاضرین دا ٹرایا، بانی مجلس دا پرخلوص اہتمام، مظلوم کربلا علیہ السلام قبول و منظور فرما۔ جتنے بیمار ہن، مالک صف اعضا دا صدقہ، مالک شفائے کلیہ عطا فرمائے۔ رحیم اللہ، جیہڑے ہتھ صف اعضا چ اٹھن، مالک ہتھ کسے کمینے دے محتاج نہ ہووے۔ رحیم اللہ، کریم اللہ، واسطے محمد اہل بیت دا، مالک جتنیاں جھولیاں بے اولاد ہن، مالک اس روحانی صف اعضا دا صدقہ، لاہور علی سائیں دے پتراں دا صدقہ، مالک اولاد نرینہ عطا فرمائے۔ جیہڑے گھروں ٹر کے اتھے اپنے شرعی مقاصد لے کے بیٹھے ہو، مالک سب دی دلی حاجات نوں اپنی بارگاہ اقدس قبول و منظور فرما۔ رحیم اللہ، کریم اللہ، انجمن عارفین، مالک انہاں دا پرخلوص اہتمام قبول و منظور فرما۔ دعا ہے، سارے آمین واجب سمجھ کے آکھنا، مالک 1400 سال گزر گئی ہے، گزر جانی ہے، وکھاؤ ویلا، وکھاؤ دن، قرآن دی شاہی ہووے، ساڈے 12ویں امام دی بادشاہی ہووے۔ مالک ساڈے 12ویں امام دا ظہور جلد از جلد فرما۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر۔ بآواز بلند کافی حضرات تشریف فرما ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جیو حیدری، پچھلے بھی حیدری، یک زباں ہو کے حیدری۔ دوئے ہتھ چا کے بت بنا کے سارے بولو حیدری۔ علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا۔ امام زمانہ سلامت رکھے۔ میں کوشش کرنا کوئی قصیدہ، کوئی رباعی، جیہدے وچ کچھ میسج ہووے۔ میرے قطعے دا وزن کر لینا، کوئی تمہید نہیں، لمبی چوڑی گفتگو نہیں، ڈائریکٹ اپنی مجلس دا آغاز چار سطراں توں۔ علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، پھر سن، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، بشر رہتا جہالت میں، جہالت میں ہی مر جاتا۔ جیہڑے ہتھ اٹھے، ماں حسین دے ہتھ امام زمانہ دے قدماں تے لاوے۔ کیا بات ہے، مالک سلامت رکھے۔ علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، بشر رہتا جہالت میں، جہالت میں ہی مر جاتا۔ علی نے چن لیا کعبے کو آمد کے لیے، ورنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا۔ کیا بات ہے، ایہہ ہتھ سلامت رہن، ہتھ امام زمانہ دے قدم۔ جناب سیدہ سلامت رکھے، انہاں ہتھاں نوں اللہ کسے دا محتاج نہ کرے، پاک سیدہ کونین وسدا رکھے۔ علی نے چن لیا کعبے کو آمد کے لیے، ورنہ زمانہ حج کے موسم میں، بولو۔ اچھا، کوئی بندہ نعرہ لواوے، کوئی بزرگ، کوئی نوجوان، کوئی بچہ، ایہہ میرے ہتھ ہن، جس طرح دے حالات ہن، جواب پوری پاور نال دیا کرو۔ کیوں کہ بس اک نعرۂ حیدر میں زور ہے ایسا جو منکر کا کلیجہ ہی پھاڑ دیتا ہے۔ جیہڑے ہتھ اٹھدے پئے، ماں حسین دے ہتھ امام زمانہ دے قدماں تے۔ تہاڈی کیا بات ہے، بس اک نعرۂ حیدر میں زور ہے ایسا جو منکر کا کلیجہ ہی پھاڑ دیتا ہے۔ علی کے بغض کو دل سے نکال دے، ورنہ علی کا بغض تو شکلیں بگاڑ دیتا ہے۔ تہاڈے ہتھ سلامت رہن، ہتھ امام زمانہ دے قدم، ایہہ ہتھ امام رضا دے روضے تے لگ۔ تہاڈی کیا بات ہے؟ مالک سلامت۔ جناب سیدہ، انہاں ہتھاں نوں کسے دا محتاج۔ پاک بی بی سلامت رکھے۔ علی کے بغض کو دل سے نکال دے ورنہ، علی کا بغض تو نسلیں بھی بگاڑ دیتا ہے، شکلیں بھی بگاڑ دیتا ہے۔ مالک سلامت رکھے، جناب سیدہ سلامت رکھے کہ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے۔ ہاتھ کھول کے پڑھنا، میں بہت بڑا قطعہ پڑھن لگا۔ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے، جتنے بھی امتحاں تھے آسان ہو گئے، جتنے بھی امتحاں تھے آسان ہو گئے۔ کچھ دشمن رسول تو ایسے ملے ہمیں، جب کچھ نہ کر سکے تو مسلمان ہو گئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے عون عباس، کیا بات ہے گیلانی۔ مالک سلامت، تہاڈی کیا بات ہے۔ سلام ہے جہلم، جہلم زندہ باد۔ مالک سلامت رکھے۔ جناب سیدہ نے ہتھاں امام رضا دے روضے دا، آپ کی زندگی ہو۔ کیا جنتی ماحول ہے، ہے ہی جنت۔ مجلس حسین تہذیب شاہ جی ہے ہی جنت۔ مالک سلامت رکھے۔ اچھا، کچھ چہرے میں ویکھ رہیا، میں عون عباس قطعہ پڑھنا نہیں سی، لیکن میں مجبوراً پڑھن لگا، کیونکہ ایدھر والے بندے بڑا سوہنا سندے پئے نیں، اے جیہڑے امام بارگاہ مسجد چ بیٹھے نیں، انج انج کردے پئے نیں۔ داد ہووے، اجتماعی ہووے، تے میں مجبوراً قطعہ پڑھن لگا۔ تسی داد ذاکرین نوں دیندے ہو، سلام علی مولا دا ہوندا ہے کہ اٹھا کے ہاتھ جو دینا سلامی بھول جاتا ہے، وہ بندہ ذات کے اندر کی خامی بھول جاتا ہے۔ علی تو رزق دنیا میں برابر بانٹ دیتا ہے، حلالی یاد رکھتا ہے، حرامی بھول جاتا ہے۔ ہن انہاں ہتھاں نوں سلام ہے، جیہڑے ہتھ امام زمانہ دے ذکر چ اٹھے۔ مولا سلامت رکھے۔ تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے جی۔ لکھ واری پڑھ، لکھ واری پڑھ۔ مالک سلامت رکھے۔ جیو، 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 جیو۔ اٹھا کے ہاتھ جو دینا سلامی بھول جاتا ہے، وہ بندہ ذات کے اندر کی خامی بھول جاتا ہے۔ علی تو رزق دنیا میں برابر بانٹ دیتا ہے، حلالی یاد رکھتا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین۔ اپنی ذات پاک تے بلند صلوات۔ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ سب لوگ یزید بیزار ہوندے، رباعی ملنگاں دے حکم دی تعمیل نال پڑھ رہیا۔ انہاں آکھیا جی مولا غازی دی عظمت دی رباعی سناؤ۔ تے دل بندا ہے، چلو سنا دئیے۔ سنائیں بھائی جان۔ سب لوگ، سب لوگ، سب لوگ سب لوگ یزید مزاج ہوندے، اج کوئی انسان نہ ہوندا، شبیر نہ ہوندے، وچ دنیا بالکل ایمان نہ ہوندا۔ لا دل اسلام لا دل اسلام دی حب ہوندی، کوئی مرد میدان نہ ہوندا۔ میڈے پیر جلالیاں والے دا جے علم نشان۔ نعرۂ حیدری۔ راضی ہو نا بس؟ امام زمانہ سلامت رکھے، جناب سیدہ سلامت رکھے۔ قصیدہ اک کلیاں سنان لگا۔ تے قصیدہ بی بی فضہ دا پڑھن لگا۔ سائیاں دی کنیز، اپنی تے تہاڈی سائن، سرکار فضہ دا قصیدہ پڑھن لگا۔ ہن عباس، اے میں جعفری صاحب منبر رسول تے کھڑا، اتنی پذیرائی ملی اس قصیدے تے، تے اے تے ہے ہی جنت۔ میں تہانوں نہیں آکھنا میرے نال بولو، تساں بہت سوہنا خوبصورت انداز نال تمام ذاکرین نوں سن رہے ہو، تہاڈی معیار سماعت نوں سلام ہے۔ امام زمانہ سلامت رکھے۔ طبیعت ہے قصیدہ شروع کریے؟ فرشتے کٹھے ہو کے جناب جبریل دے کول آ گئے۔ توجہ ہے؟ آہندے نے، یار جبریل، اج کل فضہ دا بڑا نام سنیا۔ اچھا، کوئی کرکٹر، کوئی پلیئر، کوئی کارنامہ سر انجام دیوے، اس دا نام ہو جائے، تے میڈیا آلیاں دی خواہش ہوندی ہے کہ اسی انٹرویو کریے جا کے۔ ایویں گل ہے نا؟ کوئی کسے پارٹی نال منسلک بندہ ہووے، پی پی اے نال، نون لیگ نال یا پی ٹی I نال، کسے بندے، کوئی بندہ چھا جاوے نا، ہر بندے دی خواہش ہوندی ہے اس the interview کریے۔ جدوں بی بی فضہ دا انہاں نے نام سنیا نا بہت زیادہ، آؤ بسم اللہ جی۔ آؤ۔ بسم اللہ شاہ جی۔ انہاں بی بی فضہ دا جدوں بڑا نام سنیا نا، او جناب جبریل کول کٹھے ہو گئے۔ آہندے نے، یار جبریل، اج کل فضہ دا بڑا نام سنیا ہے، تیرا سیداں دے گھر آنا جانا ہے، سانوں تے اجازت نہیں۔ ہن جیہڑا بندہ چپ کر کے بہوے، تیرا سیداں دے گھر آنا جانا ہے، سانوں تے اجازت نہیں۔ تے گل سن یار، توں بی بی فضہ کول سانوں ٹائم لے دے، اسی پریس کانفرنس کرنی ہے بی بی نال۔ شاہ صاحب، دن مقرر ہو گیا، ٹائم مقرر ہو گیا، وقت مقرر ہو گیا، مسند لگ گئی، سرکار فضہ مسند تے بہہ گئے، سامنے فرشتے بہہ گئے، اگے مائک لگ گئے۔ اچھا، اے جیہڑے مائک لگے نا، اے تے امام بارگاہ تے یا روڈ تے جیہڑا بندہ جا رہا ہے، اس نوں پتہ چل رہا ہے کہ مجلس پاک ہو رہی ہے۔ جیہڑے بی بی اگے مائک لگے، او پورا عرش سن رہا ہے۔ مائک لگ گئے، فرشتہ اٹھیا، پہلا سوال کیتا ہے۔ اس نے آکھیا، بی بی، تیرا نام اسی میمونہ سندے رہے ہاں، تیرا نام میمونہ سی، توں رسول دیاں دھیاں دی کنیز بنی ہے، تیرا نام فضہ ہو گیا۔ بی بی، ایہہ کیویں ہویا؟ بی بی مسکرائی ہے۔ بی بی جیہڑا سوال دا جواب دتا ہے، میں قصیدہ شروع کرن لگا۔ لجپالاں انہاں کرم کما چھڈیا اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ لجپالاں انہاں کرم کما چھڈیا اے۔ جنہاں سر لایا، پھر سنو۔ لجپالاں انہاں کرم کما چھڈیا اے، فیض مخدوماں دے نے، کہنے میمونہ دے نے۔ فیض مخدوماں دے لے، کہنے میموناں دے لے۔ بوہے اتے آئی ساڈے فضا چا بنا چھڈے آئے۔ لجپالاں انہاں کرم کما چھڈے۔ بہت شکریہ چراغی صاحب۔ میں شعر پڑھنا نہیں، میں دلاں تے نقش کرن لگا۔ پسلیاں چیر کے دل ہتھیلیے تے علی علی نہ کرے، لاہور آلی سائیں نے ناں منتظر مہدی رکھیا ہی نہیں۔ سر چاؤ حلالیو۔ دوسرا فرشتہ اٹھیا ہے، اس نے آکھیا، بی بی، اسی تیرے پتراں دے وی نام سنے، داؤد، یحییٰ، موسیٰ، عیسیٰ۔ بی بی، ماواں نوں پتر یاد بڑے آندے نیں۔ کیا تینوں تو اپنے پتر یاد وی نہیں آئے؟ بی بی مسکرائی ہے، بیبیاں دی، مدینے چ مینوں پتر کیویں یاد آ سکدے ہن؟ مدینے چ مینوں پتر کیویں یاد آ سکدے ہن؟ سین فضہ مسکرا کے کیہڑی گل کیتی؟ مینوں پتر کیویں یاد آ سکدے ہن؟ حسن حسین میرے آسے پاسے رہندے نے۔ جیہڑے ہتھ اٹھے، جیہڑے ہتھ اٹھے، ماں حسین دی، ہتھ امام زمانہ دے قدماں تے لاوے۔ مینوں پتر کیویں یاد آ، جس زبان تے ولائے علی دی مہر لگی ہے، مینوں پتر کیویں یاد آ سکدے ہن؟ حسن حسین میرے آسے پاسے رہندے نے، ودھ جاندے مان جدوں اماں اماں کہندے نے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں جی ہو، کیا بات ہے۔ اللہ تہانوں لکھ واری بڑا۔ مینوں پتر کیویں یاد آ سکدے ہن؟ حسن حسین میرے آسے پاسے رہندے نے، ودھ جاندے مان جدوں اماں اماں کہندے نے۔ اس گل تخت تے تاج بھلا چھڈے آئے۔ لجپالاں انہاں کرم کما چھڈے۔ زندگی ہووے جے، کیا روحانیت ہے۔ مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ اک شعر ہور پڑھیے۔ تیسرا فرشتہ اٹھیا ہے، آہندا، بی بی، بادشاہ دا جو دل چاہوے اوہ منگوا کے کھا سکدا ہے۔ بی بی، توں حبشی بادشاہی چھوڑ کے رسول دیاں دھیاں دی کنیز بن گئی ہیں۔ اتھے سیداں دی اپنی مرضی ہے، اوہ چاہن تے بھکھ کٹ لین، اوہ چاہن تے عرشاں توں منگوا لین، اوہ چاہن تے جو دی روٹی کھا لین۔ شاہ صاحب، بی بی فرمایا، خاموش ہو جا، اوہ سید ہن، میں انہاں دی کنیز ہاں، جدوں مینوں بھکھ لگے میرا کیا اختیار ہے؟ بی بی مسکرا کے کیہڑی گل کیتی آئی؟ جدوں چاہواں جنتاں چوں کھانے منگواواں میں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بی بی فرمایا، او سید ہیں، میرا کی اختیار ہے؟ جدوں مینوں بھکھ لگے، جدوں چاہواں جنتاں چوں کھانے منگواواں میں، ہتھاں نال زہرا دے لالاں نوں کھواواں میں۔ کئی واری جبریل بوہے تے رکا چھڈے آئے۔ لجپالا انہاں کرم کما چھڈے آئے۔ کوئی طبیعت لگی جناب نوں؟ سنائیے تین چار قصیدے ہور سنائیے۔ قصیدہ شاہ صاحب جیہڑا سلیکٹ کیتا ہے، کیونکہ پڑھیا لکھیا مجمع ہے، ایہہ مجلس پوری دنیا چ لائیو چل رہی ہے۔ میں اختیار ابو طالب پڑھن لگا۔ میں پہلے قطعہ پڑھاں گا، چیک کراں گا کیہڑا کیہڑا بندہ سرکار ابو طالب دا قصیدہ سنن دے موڈ چ بیٹھا ہے۔ کہ کرم سے خار کو دیکھا تو کھل کے پھول بنا، جو کام کر کے دیکھا وہی اصول بنا۔ علی کے باپ نے دو بچے پالے گودی میں، ایک پہ خدا کا گماں، دوسرا رسول بنا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ لوگ آہندے نیں سرکار ابو طالب نے کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا۔ اچھا بابا، کلمہ نہیں پڑھیا، نبی دا نکاح تے پڑھیا ہے۔ اچھا بابا جان، ایہہ سارے ذاکرین پڑھدے نیں، کلمہ نہیں پڑھیا، نبی دا نکاح تے پڑھیا ہے۔ ہن انٹرنیٹ the دور ہے، میڈیا دا دور ہے، بزرگاں نوں تے اسی سبق سنا رہے ہاں، داد نوجواناں کول لینی ہے۔ تے ایہہ جیہڑی نیو جنریشن بہلول فورس اگے بیٹھی ہے، اک گل وی کسے دے دماغ چ بہہ گئی، ساڈی بخشش دا وسیلہ بن جانی ہے۔ شاہ صاحب، جیہڑے لوگ آہندے نیں کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا، انہاں لوگاں دے پاسے دیکھ کے منتظر مہدی لاہور والے اک گل کیتی، سنائیے چاچا جان۔ قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ سلامت رہن، ایہہ ہتھ امام رضا دے روضے تے لگن۔ امام زمانہ سلامت رکھے۔ جیہڑے لوگ آہندے نیں، اور بس سپیشل تیرے واسطے قصیدہ پڑھ۔ جیہڑے لوگ آہندے نیں کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا، قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے۔ قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے، قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے۔ توں سامنے کھلوتا مینوں چنگا نہیں لگ رہیا، ایتھے آ کے بہہ۔ پتر، توں کی کرنا ہے؟ جے لوگ آہندے نیں کلمہ، توجہ ہے فرنٹ والے بھائی؟ قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے۔ قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے، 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 قرآن کو کہتے ہیں کہ قرآن نہیں ہے۔ جو کہتے ہیں عمران مسلمان نہیں ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مولا سلامت رکھے۔ حیدری۔ پہلی سطر تے میرے شعر دے وزن دا پتہ چلنا ہے۔ جو کہتے ہیں عمران مسلمان نہیں، کون ہے سرکار ابو طالب، کون ہے سرکار عمران؟ بیت اللہ کی نبضوں میں حرارت ہے اسی کی۔ ہائے، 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 تہاڈی کیا بات ہے۔ جہلم زندہ باد، سلام اے انہاں ہتھاں نوں۔ کون ہے سرکار ابو طالب؟ بیت اللہ کی نبضوں میں حرارت ہے اسی کی، بیت اللہ کی نبضوں میں حرارت ہے اسی کی، تطہیر کی چادر میں طہارت ہے اسی کی، تطہیر کی چادر میں طہارت ہے اسی کی، نبیوں کی زبانوں پہ بلاغت ہے اسی کی، بھوکوں کو رجا دینا یہ عادت ہے اسی کی، قرآن کے حرفوں میں صداقت ہے اسی کی، اللہ کی جو ہیبت ہے وہ ہیبت ہے اسی کی۔ کیا روحانیت ہے، کیا روحانیت ہے، کیا روحانیت ہے۔ تو ساجیو، مولا سلامت، سکھر آلیو زندگی دراز ہووے جے، مولا سلامت رکھے۔ تو ساجیو، جس دی ماں نے دودھ ناد علی پڑھ کے پلایا ہے، ہن گل اس بندے دے نال ہے، دوجے بندے نال لاہوریے دی گل ہی نہیں۔ سر چاؤ حلالیو، کون ہے سرکار ابو طالب؟ یہ ذات ہے وہ جس میں نہیں کوئی بھی خامی۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کون ہے سرکار ابو طالب؟ یہ ذات ہے وہ جس میں نہیں کوئی بھی خامی، یہ ذات ہے وہ جس میں نہیں کوئی بھی خامی، اور شمس و قمر اس کی ہی کرتے ہیں غلامی، اور شمس و قمر اس کی ہی کرتے ہیں غلامی۔ دیتے ہیں اسے، سن لو، صفا مروہ سلامی۔ وہ اس کا ہے در جس کا ہے جبریل پیامی۔ سفیان کی نسلوں میں ہے سب کوفی و شامی۔ عمران کا دشمن ہے زمانے میں حرامی۔ کیا بات ہے سید، کیا بات ہے۔ ہاں، سلامت ہیں۔ جہلم زندہ باد۔ مولا سلامت رکھے۔ کیا بات ہے، اللہ، کیا بات ہے۔ مولا سلامت رکھے۔ اللہ آپ کی زندگی دراز فرمائے۔ امام زمانہ سلامت رکھے۔ کون ہے سرکار ابو طالب؟ پنجتنی 1.25 لکھ، نعرہ۔ مصرع او پڑھن لگا، لائن او پڑھن لگا، جیہڑی مینوں سائیاں عطا کیتی تے میری پسندیدہ لائن ہے۔ کون ہے سرکار ابو طالب؟ کون ہے جناب عمران؟ اس کے ہی صحن سے ہوا عرشوں پہ اجالا۔ ہائے، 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 ہائے۔ کون ہے سرکار ابو طالب؟ اس کے ہی صحن سے ہوا عرشوں پہ اجالا، اس کے ہی صحن سے ہوا عرشوں پہ اجالا، اور اس نے شریعت کو مصیبت سے نکالا، اور اس نے شریعت کو مصیبت سے نکالا۔ اس نے ہی تو رحمت پہ ہوئے وار کو ٹالا۔ ممنون ہے عمران کا خود اللہ تعالیٰ۔ توحید کا منصب کو ہے کس طرح سنبھالا، اس نے تو خدا بن کے محمد کو ہے پالا۔ یہ ہے روحانیت۔ ایہہ ہتھ سلامت رہن، ایہہ ہتھ کربلا معلیٰ لگن، ایہہ ہتھ امام زمانہ دے قدماں تے لگن۔ لکھ واری، لکھ واری پڑھاں۔ مولا سلامت رکھے۔ بسم اللہ کرا۔ پھر پڑھ دینے آں، لکھ واری پڑھی۔ اچھا، اس دا نتیجہ دواں میں؟ تسی مینوں آکھیا دوبارہ پڑھ۔ ہن آخری لائن پڑھساں، نتیجہ سامنے ہے، بہت بڑا نتیجہ دیون لگا۔ توحید کے منصب کو کس طرح سنبھالا، اس نے تو خدا بن کے محمد کو پالا۔ پھر کہتے ہیں عمران کا احسان نہیں ہے، جو کہتے ہیں عمران مسلمان نہیں ہے۔ اللہ آپ کی زندگی دراز فرمائے۔ جناب سیدہ سلامت رکھے، پاک بی بی وسا رکھے۔ دو قصیدے سرکار وفا دے پڑھن لگا۔ ٹھیک ہے۔ اک اس مومن ملنگ بڑی دوروں آندا ہے، اس دے حکم دی تعمیل نال، اک اپنی مرضی نال۔ ٹھیک ہے بابا جان، سنائیے۔ نسلاں بچیندا ہے غازی دا علم نشان۔ نسلاں بچیندا ہے غازی دا علم نشان۔ نسلاں بچیندا ہے غازی دا علم نشان۔ جس ویڑھے لگ جاوے، بن جاوے خلد مکان۔ جس ویڑھے لگ جاوے، بن جاوے خلد مکان۔ علماں نوں پھڑ کے رب کولوں ڈر کے، علماں نوں پھڑ کے رب کولوں ڈر کے، ملا بن انسان، نسلاں بچیندا۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ مولا سلامت رکھے، مولا سلامت۔ زندگی دراز ہووے جے، میرے آن دا مقصد حل ہو گیا۔ مولا سلامت، اتنا پیار، امام زمانہ تہانوں وسدا رکھے۔ عظمت سرکار عباس پڑھن لگا۔ شیرازی صاحب، بندہ شیعہ ہووے تے عشرہ شہزادہ علی اکبر ہووے، اے روحانیت ہووے، بندہ بولے نہ، ہو ہی نہیں سکدا۔ بندہ شیعہ ہووے، ساہ لیندا ہووے، سر چاؤ حلالیو، عظمت جناب عباس پڑھن لگا۔ تاریخ نے جو لکھیا تصویر دکھاواں میں، غازی دی ہیبت دا انج حال ڈساواں میں۔ علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، اج وی ڈرے سفیان، نسلاں بچیندا۔ اوئے ہوئے، کیا بات۔ تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے۔ سلام ہے نا تہانوں، بزرگاں نوں سلام ہے۔ تہاڈی کیا بات ہے۔ جی کرا پھر پڑھ دینے، 1,00,000 واری پڑھاں بابا جی۔ 1,00,000 واری پڑھاں، 1,00,000 واری پڑھاں۔ تاریخ نے جو لکھیا تصویر دکھاواں میں، غازی دی ہیبت دا انج حال ڈساواں میں۔ علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، اج وی ڈرے سفیان، نسلاں بچیندا ہے۔ مولا سلامت رکھے۔ شاہ صاحب، میں میرے رسول تے کھڑا۔ ساڈا زور لگدا نا جدوں، ٹھیک ہے، تے کوئی بندہ انج کر دے، دل کردا تتی تتی چاہ روڑھ دئیے اوہدے تے۔ زندگی ہووے جے۔ تساں جیو۔ لو جی، اک سطر پڑھن لگا سرکار عباس دی عظمت دی۔ کون ہے سخی عباس؟ اللہ نے زہرا توں ایندا کرتا بنوایا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، شاباش۔ کیا بات ہے، ایسا، ایسا۔ تساں جیو، تہاڈے بچے جیون۔ اللہ نے زہرا توں ایندا کرتا بنوایا، اکبر دے منہوں وی چن غازی سڈوایا۔ شیر جلی نوں مولا علی نوں، شیر جلی نوں مولا علی نوں لگدا اے عمران، نسلاں بچیندا اے۔ طبیعت لگی کچھ؟ ایڈا سوہنا مولا غازی دا ذکر سنیا جے، امام حسین علیہ السلام دا۔ چلو، ملنگ دے حکم دی تعمیل کر دئیے۔ مولا غازی دی عظمت دا اک قصیدہ۔ میں ہن گل اس بندے دے نال اے جیہڑا سرکار وفا دا علم چمنا، ہتھ لانا واجب سمجھدا ہے۔ ہن گل اس بندے دے نال اے، دوجے بندے نال گل ہی نہیں ساڈی۔ مشورے ہیں، توجہ، مشورے ہیں اے نرالے، علم والے دے دیوے جے بالے۔ مشورے ہیں اے نرالے، علم والے دے دیوے جے بالے۔ مشورے ہیں اے نرالے، علم والے۔ بازو بلند کر کے نعرہ حیدری، دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ والے دے دیوے جے بالے، مشورے ہیں اے نرالے، علم والے دے دیوے جے بالے۔ پار ہوسن پار ہوسن اوکھیاں۔ ملسن دعاواں، منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جے بالے۔ منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جے بالے۔ منہ نہ ہوسن۔ اٹھ کے ایتھے آ، اگلا تیرا شعر پڑھن لگ گیا۔ کوئی بندہ نعرہ مارے نا۔ کے ساتھ دل بولا۔ ایتھے، ایتھے۔ علم دے تھلے بہہ۔ ہاں۔ ہن شعر سناواں تے کھلوتیاں بندیاں نوں ازماواں۔ علماں والے دے، علماں والے دے دیوے جے بالے، مشورے ہیں نرالے، علماں والے دے دیوے جے بالے، مشورے ہیں نرالے، علماں والے دے دیوے جے بالے۔ انبیاء دے ہیں انبیاء تے ہے کرم حسین دا، او غازی دے ہتھاں چ ہے علم حسین دا۔ خلد ہوسی تیرے حوالے، علم والے دے دیوے جے بالے۔ خلد ہوسی تیرے حوالے، علم والے دے دیوے جے بالے۔ خلد ہوسی تیرے حوالے۔ زندگی ہووے جے۔ شاہ جی، علی ولی اللہ دے قائل بیٹھے ہو۔ دل بن گیا ہے، اک سخی شہباز قلندر دا شعر سنا دیواں۔ تہاڈی زندگی ہووے۔ میرا بھائی منتظر بیٹھی زور لا کے قصیدے پڑھ رہے ہیں۔ سارے نے اسے طرح زور لانا ہے، نجف تک بات ہے۔ بابا علی۔ زندگی ہووے جے۔ ہن جدوں میں شعر پڑھنا ہے، اس توں ڈبل نعرہ لگنا ہے۔ تہاڈی زندگی ہووے، مولا غازی دے مرید بیٹھے ہو، پڑھاں شعر، زندگی دراز ہووے جے۔ لجپال ہیں ممی ڈیڈی جی، لجپال ہے، علی دا لال ہے، او ایندا سگ جہان تے جھولے لال ہے۔ قرب کوثر دے پیالے، علم والے دے دیوے جے بالے۔ پیوے کوثر دے پیالے، علم والے دے دیوے جے بالے۔ جی پھر پڑھ دینے آں، پھر پڑھ دینے آں، لیکن نعرہ نہیں وجیا۔ ہن شعر پڑھنا ہے، قلندری نعرہ تساں لوانا ہے۔ لجپال ہے، جیو، جیو۔ لجپال ہے، علی دا لال ہے، او ایندا سگ جہان تے جھولے لال ہے۔ پیوے کوثر دے پیالے، علم والے دے دیوے جے بالے۔ پیوے کوثر دے پیالے، علم والے دے دیوے جے بالے۔ سارے بولو۔ سوا لکھ نعرہ۔ اللہ تہاڈی خیر کرے، امام زمانہ سلامت رکھے۔ بس، بہت سوہنا سن لیا، کیونکہ ایتھے ٹائم دی پابندی ہے۔ بس آؤ اس بی بی نوں پرچائیے کہ جس دا نام لے لے کے لوکی قلندر بن گئے۔ اس دیاں دھیاں درباراں چ رل گئیاں۔ سید مینوں حکم کیتا ہے، منتظر مہدی، جس سائیں دا میں پہلے قصیدہ پڑھیا ہے، اس دی سانوں شہادت کسے نے نہیں سنائی، کیونکہ عون عباس، اس بی بی they بہت احسان ہن سادات تے۔ سرکار فضہ دی شہادت سنا کہ واہ سین تیری قسمت، اک پتر دے جنازے تے تیر، دوسرے پتر دا تیراں تے جنازہ۔ تساں ہائے کیتی، تہاڈیاں نسلاں۔ شام دے باہروں، شام دے باہروں فضہ تے آ گئی اے، موت دی بدلی چھائے۔ او میری پگ دا وارث جلدی ونج وو، متاں اوندا دل گھبرائے۔ اللہ اکبر۔ او میری پگ دا وارث جلدی ونج وو، متاں اوندا۔ سید، بڑا جملہ، بڑا جملہ۔ سیداں دا نہیں بھلدے وقت، شریفاں کوں ساڈے پالن والی ماں اے۔ او مینوں بعد چ آن کے غسل ڈیویں، پہلے اوکوں ونج دس۔ تساں ہائے کیتی ہے، تہاڈیاں نسلاں آباد رہن۔ جہلم آلے، بیمار نوں زہر ملی ہوئی ہے، جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے باہر پئے آندے۔ جعفری صاحب، میرا مولا رو کے آہندا، ہائے دادی۔ جناب محمد باقر دی آواز آئی ہے، بابا، دادی زہرا آ گئی ہے۔ آکھیا، نہیں باقر، ساڈے پالن والی دادی فضہ۔ آکھیا، بابا کیا ہویا؟ آکھیا، باقر لال، شام دے باہروں میری پھپھی دی قبر تے متھا مار کے آہندی آئی، کوئی نہیں ولیا۔ آکھیا، بابا تساں رت نہ روو، میں جاناں تے دادی فضہ جانے۔ ہائے او میں صدقے جاواں، تساں رت نہ روو، میں جاناں تے دادی فضہ جانے۔ آکھیا، باقر میں نہ روواں تے کون رووے؟ تینوں یاد ہوسی جیں ویلے شام دا پہلا موڑ ولی آئی، میری دادی میری کنڈ تے متھا مار کے آہندی آئی، جھل جھل رو، رباب جھل پئی اے۔ اللہ اکبر۔ اللہ دھیاں دے پردے ہوون دے۔ شاہ صاحب، 16 فٹ زمین توں بلند ہے یزید دا تخت۔ میں پن کے آیا جنت البقیع آلی سائیں دی قبر توں مصائب۔ ایہہ پنی ہوئی خیرات ہے جیہڑی سادات دے بوہے توں پنی ہے۔ 16 فٹ زمین توں بلند ہے یزید دا تخت۔ اج مجلس ختم ہونی ہے۔ بزرگو، چٹیاں داڑھیاں آلیو، گھر تسی جانا ہے۔ اپنی دھی نوں نہیں، اپنے پتر نوں کمرے چ بند کر کے اوہنوں آکھنا ہے، 1 گھنٹہ انج کھلوویں۔ عزادارو، انج سرکار فضہ کھڑی ہے۔ سرکار فضہ دی کنڈ تے جناب زینب دا متھا، نہ پیر بدلے، نہ جھکی ہے۔ لعین آہندا انہاں چوں زینب، میں پڑھ چھڑے، تساں سن چھڑیا، انہاں چوں زینب۔ شمر لعین آہندا ہے، ایہہ جیہڑی ضعیفہ مائی کھڑی ہے نا، ایہدی کنڈ تے پچھے او بی بی کھڑی ہے جیہڑی بھرا توں ودھ کے تیرے حکم دی نافرمان ہے۔ آہندا، ہٹاؤ اس ضعیفہ مائی نوں۔ ایہہ لعین آہندا، ضعیفہ مائی ہٹ جا، میں ظلم کریساں۔ بی بی فرمایا، بکواس بند کر، ایہہ کربلا نہیں، ایہہ شام ہے۔ توں ظلم کر، فیر دربار دا رنگ ویکھ۔ سیدزادہ، اس نے تازیانہ چایا، پہلا تازیانہ ماریا، سرکار فضہ دے ہتھاں تے لگا ہے۔ اتھوں سرکار فضہ دا خون جاری ہویا۔ ہوندا ہوندا سرکار فضہ دے والاں تے، سرکار زینب دے متھے تے خون لگا ہے۔ بی بی ہولے ہولے آواز دے کے آہندی، اماں فضہ ہٹ جا۔ بی بی آہندی، خاموش ہو جا، لوگ شراب پئے پیندے نیں۔ اللہ اکبر۔ اللہ تہاڈیاں دھیاں دے پر ایہہ پرسہ کائنا شام دی ملکہ قبول کرے۔ یا مینوں ماں نہ آکھ، یا مینوں ایہہ نہ آکھ کہ ہٹ جا پچھے۔ اللہ اکبر۔ کیا روحانیت ہے مجلس حسین دی۔ پردہ بن گئی ہے سرکار فضہ جناب زینب دا۔ شاہ صاحب، اس نے دوسرا تازیانہ چایا، آہندا، ضعیفہ مائی ہٹ جا۔ بی بی ایویں باہر ویکھیا ہے، بی بی the سعید حبشی تے نظر پئی ہے، جیہڑا باہر آلیاں فوجاں دا جرنیل ہے۔ بی بی آواز اک دی، سعید! سعید انج آیا جویں جھک دا پاسے پانی آندا ہے۔ آہندا، اللہ نہ بلاوے، ایہہ ساڈی شہزادی دی آواز ہے۔ ہائے ہائے ہائے۔ صدقے جاواں، اللہ تہاڈیاں کوکاں شام دی ملکہ سنے۔ اللہ تہاڈیاں کوکاں شام دی ملکہ سنے۔ ایویں ٹردا ٹردا آیا سرکار فضہ دے کول۔ آہندا، ضعیفہ مائی، کیا تیں مینوں بلایا ہے؟ بی بی فرمایا، ہاں، میں بلایا ہے۔ بی بی آہندی اے، توں حبش دا نہیں؟ ایہہ آہندا، ہاں، میں حبش دا۔ بی بی آہندی اے، تہاڈی بادشاہ؟ آہندا، ضعیفہ مائی، تو اتنے سوال کیوں پوچھ رہی ہیں؟ ہائے ہائے ہائے۔ بی بی وت فرمایا، تہاڈی بادشاہ؟ ایہہ حبشی آہندا ہے، رسول دیاں دھیاں دی کنیز بن گئی ہے۔ ہن اس دی جتی تخت نشین ہے، اسی اس دی جتی دی پوجا کرنے ہاں۔ بی بی فرمایا، تہاڈی بادشاہ دا نام کیا ہے؟ بڑا جملہ۔ آہندا، ضعیفہ مائی، خاموش ہو جا، ایں شرابی دے دربار چ ساڈی بادشاہ دا ناں نہ چا۔ ہائے، جنہاں ہائے کیتی، اللہ تہاڈیاں دھیاں دے پر سینے تے ہتھ مار کے رونا سی۔ جو روون نہیں آندا، رون والی شکل بنا بہوے۔ ایں شرابی دے دربار چ ساڈی بادشاہ دا ناں نہ چا۔ بی بی ایویں سرکار فضہ نے والاں دا پردہ بنایا نا جعفری صاحب، ایویں پردہ ہٹا کے آہندی ہے، سعید ویکھ، میں میمونہ نہیں؟ 4000 حبشیاں نے تلواراں نیام چوں کڈھیاں۔ نس گئے شمر آلے، نس گئے یزید۔ بڑا جملہ، جیہڑے ماتمی مکانی بیٹھے ہو۔ ایویں 4 سال دی سیدزادی اگے ودھ کے آہندی ہے، دادی، کیا تیرے رشتہ دار ہیں؟ بی بی فرمائے، ساڈی رعایا ہے۔ سرکار سینہ رو کے آہندی ہے، دادی، اگر ایہہ تیرے رشتہ دار ہن، انہاں نوں آکھ لا کہ شمر کولوں پچھ دین کہ میں بہہ جاواں۔ اللہ تہاڈیاں کوکاں شام دی ملکہ، اللہ ماتم قبول کرے۔ اللہ تہاڈا ماتم قبول ہے۔ سادات دی خیرات ہے مصائب۔ اکھ اوہی وسنی ہے جس تے شام آلی سین دی مہر لگی ہے۔ جیہڑے کچھ پنن آئے ہو۔ ایویں سرکار سجاد ڈیہندے پئے کہ نہ سرکار فضہ پیر بدلے شاہ صاحب، نہ جھکی ہے۔ ایویں جناب سجاد اگے ودھ کے آہندے نیں، دادی، میں 1 گھنٹے توں ڈیہندا پیاں، نہ تسی پیر بدلیا، نہ تسی جھکے ہو۔ سرکار فضہ رو کے آہندی ہے، وے سجاد، میں اک دن وی انج کھلوتی رہواں تے نہ تھکاں، متاں کسے شرابی دی نظر زینب دے زخمی پیراں تے پے جاوے۔ اللہ، اللہ تہاڈیاں دھیاں دے پردے ہو۔ اللہ ایہہ ہنجو شام دی ملکہ۔ جوان نوں روون مشکل لاندا ہے۔ ہاں، اگر جوان رو پئے تے 40-40 سال رت روندا رہندا ہے۔ یزید نوں تباہ و برباد کر کے بی بی آئی شام، مدینے، مدینے توں پھر شام۔ قبر بن گئی سرکار زینب دی۔ میں اپنے ٹائم دے اندر سارا مضمون شارٹ کر دتا ہے، 7 یا 8 منٹ ہور پڑھنا ہے۔ قبر بن گئی سرکار زینب دی، اس توں شارٹ میں نہیں کر سکدا۔ سرکار زینب دی قبر بن گئی شام چ۔ بی بی قبر تے بہہ گئی۔ جناب سجاد دی آواز آئی ہے، دادی، دادی، آ وطن جلوں۔ بی بی رو کے آہندی، وے سجاد، کیہڑا وطن؟ میرا تاں اوہی وطن ہے جتھے اس رل موئی دی قبر ہے۔ میں صدقے جاواں، اللہ تہاڈیاں دھیاں دے پردے ہو۔ بی بی دے چار پتر ہن، داؤد، یحییٰ، موسیٰ، عیسیٰ۔ چار پتر ہن سرکار فضہ دے۔ سیدزادہ، انہاں دا اک دوست ہے جس دا نام یحییٰ ہے۔ اوہ حبش توں شام آندا ہے تجارت دے سلسلے چ۔ اوہ تجارت دے سلسلے چ شام آیا، اس دے ذہن چ خیالات نقش ہن کہ میرے دوست داؤد دی ماں دے دل ہئی کہ میرے نال قبراں آلے بولن، میں عرشاں توں کھانے منگواواں، میں رسول دیاں دھیاں دی کنیز بناں۔ ساری اس دی گل ذہن نشین آئی۔ اوہ شام آیا نا تجارت دے سلسلے چ، سیدزادہ، اس دی اک باغ تے نظر پئی اے۔ دیکھ کہندا، باغ بڑا سوہنا اے، پانی وی ہوسی۔ جعفری صاحب اگے ودھیا اے، کیا ڈیہندا پیا اے؟ اک بی بی اے، جیہدے برف نالوں سفید وال ہن، جیہڑی قبر تے متھا مار کے آہدی اے، زینب ہن میں تھک پئی آں۔ بس اللہ تہاڈیاں دھیاں دے پر اللہ ماتم قبول کرے۔ آہندا، ویکھیا میں، ایہہ ضعیفہ مائی قبر آلی نال بولدی پئی۔ آہندا، میں ایہہ گل بعد چ پچھساں۔ اپنے نوکر نوں اشارہ کردا، باغ دے اندر داخل ہوو۔ بی بی دے کول آیا اے، بی بی قبر آلی بول رہی اے۔ آہندا، ایہہ گل بعد چ پچھساں۔ وڈی اماں پانی مل ویسی؟ بی بی آہندی آ وے، بسم اللہ کرا، جتنا پیونا چاہو پیو۔ ایہہ یحییٰ حبشی آہندا، میرے نال آخری نوکر پانی پیتا اے، ضعیفہ مائی کنڈ ولائی اے، میں جیب چ ہتھ پایا اے۔ بی بی جھڑک دے کے آہندی اے، وے جیب چوں ہتھ باہر کڈھ، میں کوئی گداگر آں؟ اللہ اکبر۔ آہدا، وڈی اماں پانی پیواون دا کیا گھندے ہو؟ بی بی رو کے آہدی اے، جے دیونا چاہنا ایں تے دعا کر، میرا مدینے بیمار اے، شالا اوہدی رت رک جاوے۔ بڑا جملہ برداشت کریسو، جیہڑے چھوٹیاں دھیاں دے پیو بیٹھے ہو۔ آہدا، وڈی اماں ہن کیہڑے پاسے ویندے ہو؟ بی بی اچا وین کر کے آہدی، شام دے باہروں میری نکی پوتری دی قبر اے۔ جے ویلے مینوں ڈھل لگے، قبر چ تڑپ ویندی اے، رو رو کے آہندی اے، دادی ماں، میکوں ڈر لگدا اے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آہدا، وڈی اماں، حوصلہ، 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 اللہ ماتم قبول کرے۔ آہدا، وڈی اماں، ایہہ مدینے کون اے؟ بی بی آہدی، میرا پتر سجاد اے۔ آہدا، وڈی اماں، مینوں سوال دا جواب دیوو، تساں قبر آلی نال بلیندے پئے وے، مینوں دسو کیا قبر آلے بلیندے نیں؟ بی بی اچا وین کر کے آہدی، شومی قسمت توں مرد ایں، ایہہ سوال میرے تے مستور کریا، میں قبر آلی نوں اشارہ کراں، ایہہ قبر آلی باہر آ ونجے آ۔ اللہ اکبر۔ آہدا، وڈی اماں، ایہہ قبر آلی کون اے؟ بی بی آہدی، میری دھی اے۔ اپنے نوکراں نوں آہندا، گھوڑے بھجاؤ۔ سیدزادہ سارا مضمون چھوڑ دتا اے۔ واپس آیا حبش۔ داؤد، یحییٰ، موسیٰ، عیسیٰ دے پاسے ڈیکھ کے آہندا، مبارک ہووے، تہاڈی ماں مل گئی اے۔ داؤد آہندا، نہیں نہیں، ساڈی ماں طریقِ خیام چ کربلا مر گئی اے۔ ایہہ یحییٰ حبشی آہندا، داؤد، اگر تہاڈی ماں مر گئی اے تے مینوں دسا سجاد کون اے؟ ہائے، اتنا ہائے کیتی اللہ دھیاں دے پردے۔ ایہہ داؤد آہندا، سجاد میری ماں دے مرشد دے وڈے پتر دا نام اے۔ آہدا، مینوں دسا زینب کون اے؟ آہدا، میری ماں دی مرشدزادی دی دھی اے۔ آہدا، بھاویں تہاڈی ماں مر گئی اے، اوہ تہاڈی ماں اے۔ جیہڑے غریب والے قبرستان دے وچ قبر تے بیٹھی اے، اوہ تہاڈی ماں اے۔ آہندا، پک ہو گیا۔ داؤد، یحییٰ، موسیٰ، عیسیٰ نوکراں نوں حکم کیتا اے، گھوڑے بھجاؤ۔ سیدزادہ اس ویلے شام دے باہروں آئے، جے ویلے مدینے چ جناب سجاد کوں زہر ملی ہوئی اے۔ جناب محمد باقر دے پاسے ڈیکھ کے آہدے، باقر لال، ونج میری دادی کوں پہلے غسل ڈے۔ میں سارا مضمون چھوڑ دتا اے۔ اجازتِ امامت دے نال جناب باقر آئے شام دے وچ، کیا ڈیہندے پئے، جناب فضہ دا قبر تے متھا لگا ہویا، ہولے ہولے آواز دے کے آہدی، کوئی نہیں ولیا، میں بتول دی کنیز آں۔ ہولے ہولے آواز اے، دادی نہ گلے نہ ڈے، میں آ گیا۔ بی بی آہدی، کون اے؟ آواز اے، میں تیرا باقر آں۔ آہدی اے، وے پیو کیوں نہیں آیا؟ آہدا، با دادی، مدینے چ بابے نوں زہر ملی ہوئی اے۔ بی بی جھولی بنائی، رو کے آہدی اے، وے باقر، میری جھولی چ آ کے بہو، میں ڈیکھاں تینوں داڑھی کڈی سوہنی نتھی اے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایہہ خیرات ہے سادات دی۔ اللہ تہاڈا ماتم قبول کرے۔ اللہ پتراں دے بخت ویکھو۔ مک گئی سرکار فضہ جناب زینب دی قبر تے۔ جناب محمد باقر ملائکہ نوں حکم کیتا اے، غسل ڈیوو، کفن پواؤ۔ جعفری صاحب، شام دے باہروں سرکار فضہ دا میت رکھیا گیا اے۔ ایویں داؤد لنگھا اے، یحییٰ لنگھا اے، موسیٰ لنگھا اے، ایویں عیسیٰ لنگھن لگا اے۔ زور دی گھوڑے دی واگ نوں چھک مار کے آہندا، رک جاؤ، کوئی کلا جنازہ اے؟ ساڈی ماں دی وصیت آہی، کسے جنگل چ کوئی کلا جنازہ ویکھو، اوہنوں ضرور پڑھاویا۔ انہاں نے گھوڑے دیاں واگاں واپس موڑیاں۔ جناب محمد باقر دے پاسے ڈیکھ کے داؤد آہندا، راہیا مسافرا، تیرے نال جنازہ پڑھینے آں، تیرے نال دفن کرینے آں۔ جناب محمد باقر انج ڈٹھا، آہندے گھوڑیاں توں لہہ آؤ، سفرائی کرو۔ سفرائی ہو گئی، جناب محمد باقر اگے کھڑے ہو گئے۔ جناب محمد اچا وین کر کے آہندے، داؤد اجازت دے، میں تیری ماں دا جنازہ پڑھاواں۔ ہائے ہائے، آہدا میری ماں؟ ول میرے امام نے ہکل بلند کیتی، داؤد اجازت دے، میں تیری ماں دا جنازہ پڑھاواں۔ انج آیا جیویں جھک دے پاسے پانی آندا اے، کفن دے بن کھولے، ڈیکھیا تے ساڈی ماں مر گئی اے۔ آواز آیا، نی اماں۔ بی بی آہندی، کون؟ آہدا، اساں تیرے پتر آں، تینوں گھنن دے کیتے آئے آں۔ بڑا وین برداشت کریسو۔ اساں تیرے پتر آں، تینوں گھنن دے کیتے آئے آں۔ جعفری صاحب، سرکار فضہ دا میت تڑپائے، پتراں دے پاسے ڈیکھ اچا وین کر کے آہدی آہی، میرے جے تساں پتر ہو، کربل وچ آؤ ہا، میرے جے تساں پتر ہو، کربل وچ آؤ ہا، کٹھیا پتر رسول دا آ کے دفناؤ ہا، کٹھیا پتر۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ اللہ تہاڈا کوشش کرے، سر دا پرسہ پڑھے۔ او جیہڑے ماتمی مکانی بیٹھے او، اللہ تہاڈا ماتم قبول کرے۔ آہدا، مولا اتنی اجازت دیوو، اسی اپنی ماں نال سوال کریے، ساڈی ماں جواب دیوے۔ مل گئی اجازت، سوال دا جواب مل گیا۔ آکھیا، مولا ہن اتنی اجازت دیوو، اساں اپنی ماں دا جنازہ حبش لے جاویے۔ جناب محمد باقر دی آواز آئی، شام دے باہروں میری نکی پھوپھی دی قبر ہے، اگر او جان دیوے تے لے جاویا جے، اگر نہ جان دیوے تے زور نہ کریا جے۔ داؤد نوکراں نوں حکم کیتا ہے، میری ماں دا جنازہ چاؤ۔ شیرازی صاحب، نوکراں جنازہ چایا، ایویں غریب والے قبرستان چ آ گیا۔ داؤد آہندا، مر جاواں میں منظر نہ ویکھاں، جس ویلے میری ماں دا جنازہ میرے نوکراں دے موڈھیاں توں پھریا ہے، پھردا پھردا اک نکی جہی قبر تے آ کے رک گیا ہے۔ دو رسی والے ہتھ بلند ہوئے نیں، ہولے ہولے آواز ہے، دادی سمجھ کے روک لیا، میرا زور تے کوئی نہیں، دادی سمجھ کے روک لیا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دھیاں دے پردے ہوئے، اللہ دھیاں دے پردے ہوئے۔ دو رسی والے ہتھ بلند ہوئے، ہولے ہولے آواز آئے، دادی سمجھ کے روک لے، میرا زور تے کوئی نہیں، دادی سمجھ کے روک لے، میرا